السلام علیکم فرینڈ، کیا حال ہے؟ ٹھیک ہو تو بھی ایسے ٹھیک ہے، امید کریں گے سارے ویور ٹھیک ہو سن۔ اچھا تو ویور تو سر پہ میرا یوٹیوب چینل میرا ولاگ تو میں تھوڑا اپنا بھرا ملک تارے کمان ویور اصا چکے ہیں اپنے فصل دے وچ کمان دی جڑی فصل ہے کٹائی تھی گئی ہے شوگر دی، یعنی کہ تو ان کا جڑا پتھرا ہوں کھوری وغیرہ تو رکھ وکھ صاف کرنا ہوں بہت زیادہ ہوں کیونکہ ول ان فصل تھوڑی جی کم تھی وی وجہ کلو کو سج بھا لا دیتی ہے، بھا داغاز شروع کر دیتے سے، یہ اگو پچھو ہر پاس دے پاس بھا ہے کیونکہ اندر کھڑے ہیں موقع دے جا جنا نال کھڑے تھے ٹرے دا سی ربوئی اگ تے ٹور ٹور ہے سر تے یہ وہ درمیان دے تو میں خود کھڑا دیا تے لیکن وہ دو دسے دا کھڑا بھی بھا کو ہر پاس ٹور دے وے یہ پترہ ہے پترہ دے میں کہ مکمل ہے بھا کو اگ تے ٹرے دا دے ایستا ایستا خود تاکہ پترا جلدی جلدی سڑ وجے یہ دے دے بھائی بھا دا اچا یہ میرے اگو پیچھے دے دے پاس بھائی بھائی یہ سامنے یہ جوان ٹرے دے کو توڑ توڑ لا چھوڑتا چلو جلدی مک ویسے یہ ہر پاس ایڈے بھا لگی آتی ہے تو ایڈے بھا لگی آتی ہے تو پچھلے سائڈ دے میرے بھا ہے سوا درمیان دے وچ ودیا تے دے دھیانے دسے دھیانے بھائی دو بھا لا دے وہ ہاں سب ودیا سے چلو نال دے نال اپنا شیئر کر گئے تاکہ پتہ لگ جائے بھائی این طریقے نال تھیں دے کیونکہ یہ دے دے پاس پترا ہے یہ پترا کٹھا تھی آپ دیکھو بھا لگی آتی ہے تے اے جڑا سڑدا پے تو دکھیا دے پے بس نال نال راسو کیوں کہ سبھا دے وچ درک دے نے اللہ اکبر اے دے اے بھائی دے لگیا دے اے سڑ چکے اے سڑ چکے وے اے سڑے دے وچ آ گیا تے چلو وی واری ٹن سا کو دے وے اجازت اگر تو کو ساری ویڈیو چنگی لگی ہوئے تا سارے چینل لائک تے سبسکرائب ضرور کرے سو تاکہ اجازت اللہ حافظ